نبی نے فرمایا ربر ہم ہما کما ربا یعنی صغیرہ، اے اللہ میرے ان دو پالنے والوں پر رحم کر، کتنا؟ جس طرح انہوں نے مجھے پالا۔ ہاں بھائی مولویوں، او کون دو نے جنہ محمد پالے ہے؟ شکریہ شکریہ۔ او یار کوئی دو ہے نے جنہ رسول پاک نو پالے ہے؟ اے دو پورے کرنے نہیں، دو پورے کرنے نہیں تے دوویں جی پورے کرنے۔ بندہ موٹر سائیکل تو تھلے اتر کے بوا کھڑکائے تو انہوں نے کلا آئے، آندھا نہیں دوویں جی آئے۔ دوویں جی کہڑے؟ میں تے نمبردار، اور دوویں جی تو کی مراد ہے؟ میں تے پنڈ دا نمبردار نہیں، میں تے میری بیوی، دوویں جی۔ اے دوویں جی نے جڑے بچے نو پال دے، ماں تے باپ۔ نبی نے دعا کیتی ہے میرے دوں پالن والے تے رحم کر۔ 10 وجہ دو کیڑے نے؟ نبی پاک دا والد تے میلاد النبی تو پہلے دنیا چھٹ گیا۔ اوے پالن وچ تے حضرت عبداللہ دا کوئی ہاتھ نہیں۔ اے تے 6 مہینے دے نبی پاک سن جدو حضور دی والدہ ماجدہ دنیا تو رخصت ہو گیا۔ اے جڑے دو نے محمد پالے نا، یا علی دا پیو ہے یا علی دی ماں۔